الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمة الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرته سيرا حسيسا اللہ آپ کو جلا دے یہاں پہ آ جانا اللہ رحمت فرمائیے تھوڑا تھوڑا ہمارے بھائی قریب ہو جائے ٹھیک ہے ٹھیک آ جائیں اللہ آپ کو جزائے خیر عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما جتھے میرے حضور دے قدم لگے جتھے میرے حضور دے قدم لگے اس تھان ورگی کوئی تھان نہیں تے جی دے نا دیا قسم عرش تے رب جاوے اس نا ورگا کوئی نا نہیں تے جیڑی میرے ہوں تو جو میرے وال کرو تے جیڑی میرے حضور دا منہ چومے تے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو ہاں چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے او جس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو اور سونا بیٹھ جا رب آکھیں اتے تھوڑا آرام بھی کر لیا کر
او سونا بیٹھ جا رب آکھے تے تھوڑا آرام بھی کر لیا کر اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رمان دا نہیں کہہ دیو سبحان اللہ پرونے دی تھکاوٹ لے جانی چاہیے کہو سبحان اللہ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے ملتان شہر دے غیور مسلمانوں باشعور نوجوانوں بچیوں بزرگوں اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس دی توفیق خاص نل اج اسی اس مقام تے جمع ہوئے ہیں اور میں نو پہلی دفعہ تواڈے سے علاقے اندر حاضری دا موقع نصیب ہویا ہے تے تسی اللہ کو ثواب لین دی نیت نال بیٹھے جے میں آیا تے اللہ کو ثواب لین واسطے آیا تقریراں کنا دے چسکے واسطے نہیں سننیاں چاہیے مولوی صاحب آئے نے بڑی سر لان کے جناب اخیر ہو جائے گی سویرے حال کی ہوندہ اعلان ہوندہ جناب پہلا تے حضرات ایک ضروری اعلان سنے مولوی صاحب اعلان کر دینے ساڑی مسیح آج عشاء تو بعد جلسہ ہے تے سارے تے آیا جی تشریف لے آیا جی پروگرام اڑا پھر ہوندہ اعلان حضرات ایک ضروری اعلان سنیے عشاء دی اذان بھی ہو گئی ہے تے جماعت بھی ہو گئی تے جڑی گل دا خطرہ سی وہ آپاں نماز پڑھ لئیے تے ہونا وہ آپاں سارے جلسہ کریے ہونے جناب اللہ دی آواز تے نہیں آیا کاری صاحب دی آواز تے آیا تے ساڑھے وچ بعض بندے نہیں ادھے بندے پروگرامہ چینجے دے بیٹھے ہوندے نے جنہ فجر بھی نہیں پڑھی ہوندی زور بھی نہیں پڑھی ہوندی اثر بھی نہیں پڑھی ہوندی مغرب بھی نہیں پڑھی ہوندی شاہ بھی نہیں پڑھی ہوندی تے ادھے بندے انج دے اللہ کیتی خیر لب جان گے جنہ سویرے اٹھ کے فجر بھی نہیں پڑھ دی ہوندی سواد تے آیا نا پروگرامہ دا اور میرے بھائیو جے بیان کرنے والا عمل نہ کرے سننے والا عمل نہ کرے تو کیا فائدہ ہے بیان کرن دا میں جو آیا ایڈا لمبا سفر کر کے شوبر جے 7-8 گھنٹے بعد میں اتنے آ کے جناب تانوں ہسا کے ٹر جا تسی اوتے سامنے بہ کے تے آپاں ایک دوسرے نوں خوش طبی کر کے نکل جائیے تے نہ میرے آن دا فائدہ نہ تواڈے سنن دا فائدہ ویکھو بعض وظائف دا تعلق توجہ تواڈی میرے وال ہونی چاہیے اللہ تو نے جزائے خیر عطا فرمائے چونکہ توجہ تواڈی ہوئے گی تے تاں مینوں آسانی ہوئے گی گفتگو دے اندر مطلب کرن اندر بعض وظائف دا تعلق ہے جنہ وظائف دا تعلق اللہ دی توحید نالے اور بعض وظیفیاں دا تعلق نبی پاک دی ذات نالے جن وظائف دا تعلق اللہ دی توحید نالے انہاں وظائف دے اندروں سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم مثال دے طور تے لا الہ الا اللہ اور جن وظائف دا تعلق نبی پاک دی ذات نالے انہاں وظیفیاں جو ایک وظیفہ ہے جناب تے درود پڑھنا جناب تے درود و سلام پڑھنا اور یقین جانو میں اج دی اس گفتگو اندر میں بہت موضوع مناسب سمجھے ہے کہ اس موضوع دا ذکر کیتا جائے درود پاک دے میں انشاءاللہ تعالی فضائل دا ذکر کرانگا اور درود دے فائدے کی ہوندے نے جڑا بندہ نبی پاک تے درود پڑھدا ہے انہوں فائدے کی ہوندے انشاءاللہ اللہ دی توفیق نال 4 مسئلے بیان کرنے نے انشاءاللہ پہلا مسئلہ جڑا بندہ نبی پاک تے درود نہیں پڑھدا انہوں درود نہ پڑھن دے نقصان کی ہوندے نے دوسرا مسئلہ جڑا بندہ نبی پاک تے درود پڑھدا ہے انہوں درود پڑھن دے فائدے کی ہوندے نے تیسرا مسئلہ درود پڑھو ضرور پڑھو لیکن درود دے الفاظ او ہونے چاہیے نے جڑے نبی پاک نے اپنے صحابہ نو بیان کیتے نے چوتھا مسئلہ تے میرا سلام
جناب نے کنہ کنہ جگہ تے درود پڑھن دا حکم دیتا ہے تے نبی پاک تے سلام پڑھنا ہے تے کنج پڑھنا ہے. دعا کرو اللہ سانو مسنون درود پاک پڑھن دی توفیق عطا فرمائے. اور میری دعا دیکھو نا قرآن پاک تے اللہ نے فرمایا نماز پڑھو، کتے اللہ نے یہ آخیا بھی میں بھی پڑھنا، کہ اللہ نے فرمایا زکات دیو، کتے رب نے کہا بھی میں بھی دینا. جدو درود پڑھن دی واری آئی فرمایا لوگو میرے پیغمبر تے درود بھیجیا کرو، یہ کام تے میں تہاڈا عرشاں دا رب آپ بھی کرنا وا. سبحان اللہ. اور میری دعا ہے کہ میں چاہتے ہی منٹاں دے اندر تواڈے تے میری گفتگو ثقیل نہیں گزرے گی انشاءاللہ تعالی. میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، نبی پاک دا نام آوے درود تے پڑھنا چاہیے نا. جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردہ ہے. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سبحان اللہ. اللہ فرماندے نے کائنات دے لوگو میرے پیغمبر دی ذات او ذات ہے جدے تے میں عرشاں والا رب بھی درود بھیجنا وا. میرے پیغمبر دی ذات او ذات ہے جدے تے میرے فرشتے بھی درود بھیج دے نے. حضرات محترم اللہ دے درود بھیجن دا معنی کیجئے اللہ میرے پیغمبر دے درجات نو بلند کردا. اے رب دا درود بھیجنا ہے. اللہ دے فرشتے بھی میرے پیغمبر دی ذات تے درود بھیج دے نے. اللہ دے فرشتیاں دا درود بھیجنا کیے اللہ دے فرشتے میرے پیغمبر دی بلندی درجات دی دعا کر دے نے. تے مومنو تسی بھی درود بھیجیا کرو، تسی بھی درود بھیجیا کرو. آپ تسی میرے چند مومن بھائیاں کر کے بیٹھے جے. اللہ جاندا کنی پیاری محفل تے کنا پیارا پروگرام ہے. کئیاں دیاں راتاں تے کڑیاں کنجر خانے تے بیت جاندیاں نے تے کئیاں دیاں جناب اللہ رسول دیاں طرح طرح دیاں نافرمانیاں در کڑیاں بیت دیاں نے. اللہ جانتا میں تانوں بھی خوش قسمت سمجھنا وا تے اپنے آپ نو بھی خوش قسمت سمجھنا وا. بیٹھے بھی رب دے گھر دے وچ وا جڑی رب نالوں سارے نالوں رب نو چنگی جگہ لگدی ہے. بیٹھے کتے ہاں اللہ دے گھر دے اندر اور ذکر کیدا ہو رہا نبی پاک علیہ السلام تے درود مسئلہ قرآن حدیث دا. اور یقین جاڑو زبان میری ہوئے گی لیکن کلام نبی پاک دا ہوئے گا. تو جو میرے وال کرو دے تے مینوں آسانی ہو جائے گی سمجھان دے اندر. میرے پیغمبر دی ذات تو ذات ہے جدے تے کائنات دا رب بھی درود بھیجدا اے تے فرشتے بھی درود بھیج دے نے. او میرے محترم بھائیو میرے پیغمبر دی ذات تو ذات ہے جدے تے سارا جگ بھی درود بھیجدا اے تے کائنات دا رب بھی درود بھیجدا اے. فرمایا اللہ فرماتے نے فرمایا ان اللہ و ملائکتہ یا اللہ دی قسم بندہ قرآن سنے تے سینے ٹھنڈ پہ جاندی ہے. اوے بندہ نبی پاک دا فرمان سنے تے سینے ٹھنڈا پہ جاندیاں نے. تے یاد رکھو جس بندے نو قرآن سن کے جس بندے نو نبی پاک دا فرمان سن کے او سینے ٹھنڈ نہ پوے انہوں اپنے امام دا فکر کر لینا چاہیے. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.
سبحان اللہ کہہ دیو. یقین جانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات دی محفل ہے, یقیناً تانوں بھی فائدہ ہوئے گا. اور نبی پاک دا جدو نا ہے تو کی کہنا ہے صلی اللہ علیہ وسلم. قرآن سن کے کی کہنا ہے سبحان اللہ. اور میرے بھائیو توجہ کیجئے, پہلا مسئلہ میں بیان کراں, جیڑا بندہ نبی پاک تے درود نہیں پڑھدا او دی بدبختی ہے, بہت زیادہ زبردست بدبختی ہے. اور جیڑا بندہ درود نہیں پڑھدا او دے میں 4 نقصان بیان کرن لگا. نقصان بڑے نے لیکن وقت دے اختصار نال 4 نقصان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. جڑا بندہ میرے پیغمبر تے درود نہیں پڑھدا, اللہ جاندا او دا دن وی گھاٹے دے اندر, او دیاں جناب راتاں وی گھاٹے دے اندر, او دا دن وی نقصان دے اندر تے او دیاں راتاں وی نقصان دے اندر. جڑا بندہ درود نہیں پڑھدا دے 4 میں نقصان بیان کر لگا وا. پہلا نقصان کی ہے, میرے پیغمبر فرماندے نے اس بندے دا نام خاک آلود ہو جائے جڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھدا. اے پہلا نقصان ہے, نبی پاک نے بد دعا دیتی ہے. اور دوسرے نقصان تے غور کرنا, میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ درود نہ پڑھے انہوں تے نوریاں دا سردار بھی پسند نہیں کردا. جناب ایک دن نبی پاک فرماندے نے جبریل میرے کول آیا, انہیں میری امت دے واسطے 3 بد دعاواں کیتیاں نے. انہاں بد دعاواں دے اندر درود نہ پڑھن والے دے خلاف بھی جبریل نے بد دعا کر دتی ہے. اور میرے محترم بھائیوں نوں تے نوریاں دا سردار بھی پسند نہیں کردا, انہوں تے آمینہ دا در یتیم. 2 نقصان ہو گئے. اور تیجے نقصان تے غور کرنا, میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او بندہ بڑا بخیل ہے تے بڑا کنجوس ہے تے بڑا شوم ہے جڑا میرا نام سن کے درود نہیں پڑھدا. یہ دی آواز کٹا دیو, ایک کر دیو, اللہ تو جزا دے. لالا لا پانا تے مقصد نہیں, سمجھانا مقصد ہے. آواز کٹا دے یار دی. تیسرا نقصان نبی پاک فرماندے نے جڑا بندہ درود نہ پڑھے او بندہ بخیل ہے تے بڑا کنجوس ہے. کنے کیا ہے؟ نبی پاک نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام فرماندے نے بندہ بخیل ہے, کنجوس ہے جڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھدا. 3 ہو گئے نقصان. انہوں پہلے نمبر تے میں کہ آوے, انہوں تے نبی پاک نے فرمایا بندے دا ناک خاک آلود ہو جائے. پہلا نقصان بد دعا نبی پاک دی. دوجا نقصان جبریل نے 3 بد دعاواں وچوں ایک بد دعا درود نہ پڑھن دی کیتی امتیاں واسطے. دوسرا نقصان انہوں نوریاں دا سردار فرشتے بھی پسند نہیں کردے, بلکہ نوریاں دا سردار فرشتہ بھی پسند نہیں کردا. اور تیسرے نقصان تے غور کرنا جڑا میں ذکر کیتا ہے, فرمایا بندہ شوم ہے تے کنجوس ہے تے بخیل ہے. اور جناب چوتھے نقصان تے غور کرنا, میرا کوئی پیر نہیں اٹھیا تے نہ کو میں اپنی تقریر نو پھبان واسطے گل کرن لگا وا, بلکہ محض سمجھان دی خاطر. میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ میری ذات تے درود پڑھن تو محروم رہ گیا گویا کہ اللہ دی جنت دا رستہ ہی بھول گیا ہے. صحیح حدیث ہے, نبی پاک فرماندے نے جنت دا رستہ بھول گیا ہے. تے جنوں جنت دا راہ بھول جائے او بندہ جنت اندر جا سکدا نہیں. کس پیغمبر تے درود نہیں پڑھدا جن نے میری تیری خاطر ماراں برداشت کیتیاں نے. اور کس پیغمبر تے درود نہیں پڑھدا جن نے طائف دیاں وادیاں اندر جا جا کر کے اپنے چن جے مکھڑے تے پتھر کھادے نے. او کدی روندا سی بہ کے او یاراں دے وچ, او کدی روے کلا جا جا کے غاراں دے وچ. او کنا احساس امت دا ایسی پیر نو او ساری عمراں تا رب نو مناوندا رہیا.
تسی میرے بھائیو بزرگو بولو پاویں نہ بولو میں بولی جانا توجہ میرے وال کرو میرے محبوب قرآن کی کہتا ہے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سبحان اللہ ہن جناب میں دوسرا مسئلہ بیان کرن لگا وا جڑا بندہ میرے پیغمبر تے درود پڑھدا ہے اللہ جاندا او دا دن وی فائدے دے اندر ساڈے جواناں دے پیپر ہو رہے نے نا یہ خاص کر دھیان کرو توجہ کرو کہندے نے جناب مولوی صاحب کی کریے پریشانیاں بڑیاں نے آوازاریاں بڑیاں نے گھر وچ فتنے فساد بڑے نے بھوک نال مردے پے تے امتحان بھی سر تے نے تے جناب اپنی اپنی پریشانیاں بیان کر دینا آؤ میں امن دساں سکون دساں اے میں تو اتنے آگے پڑھیا بہرحال آؤ لوگو امن دا پیغام ہے محبت دا پیغام ہے تے نبی پاک علیہ السلام دی حدیث ہے او لوگو کلا زبان میری ہے تے کلام آمنہ دلال دائے آج دے جناب ایسے گئے گزرے دور دے اندر جڑا بندہ قرآن تے عمل کردہ ہے جڑا بندہ نبی پاک دے فرمان تے عمل کردا ہے امن وچ آ جاندا ہے اور میرے محترم بھائیو امن دا پیغام سن لو امن دا پیغام کی ہے آؤ میں درود پڑھن دے فائدے بیان کرن لگا جے درود پڑھن دے فائدے اگر جناب نبی دی شفاعت چاہندے جے تے نبی پاک دے درود پڑھیا کرو اگر جنت اندر نبی پاک دی قربت چاہندے جے تے درود پڑھیا کرو اگر نبی پاک دی صلی اللہ علیہ وسلم دی قیامت والے دن صحبت چاہندے جے تے درود پڑھیا کرو اگر دکھاں دا علاج چاہندے جے تے درود پڑھیا کرو پریشانیاں دا حل چاہندے جے تے درود پڑھیا کرو میرے اور تساں تے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ فرماندے نے درود پاک دے تے بڑے فائدے نے بڑے زیادہ فائدے نے توجہ میرے وال کیجئے میں مقصد دی گل کرن لگا وا فائدے تے بڑے زیادہ نے لیکن میں چار فائدے سروپ پرور پروگرام دے اندر بیان کرن لگا وا جڑا بندہ میرے پیغمبر تے درود پڑھدا او دے چار فائدے بیان کرن لگا وا پہلا فائدہ کی ہے توجہ میرے وال میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا اللہ اس بندے نو جنت دے اندر اونہ ہی میرے زیادہ قریب کر دے گا گوانڈ چاہی دا نا سانو نبی پاک دا صلی اللہ علیہ وسلم بیان تو میں اردو چ بھی کر لینا میں نے ساتھیاں نے پنجابی چلے گی پنجابی چ سبحان اللہ پھر کہو نا کہو یار کہہ دیو پنجابی سبحان اللہ منگدی کہو سبحان اللہ بلکہ اللہ تعالیٰ دی ذات اے ویکھو نا کئی بات بڑا کہ سبحان اللہ کہنا بدعت ہے میرے بھائیو قرآن حدیث تو تے ٹال جو تانوں رب دا واسطہ جے بندہ چنگے کام دی مخالفت نہ کہے اور میرے بھائیو اگے دین تو لوکی دور بڑے نے تسی ہور پریشانیاں تے فتنے نہ پاؤ والفتنہ تو اشد من القتل جڑا فتنہ ہوندا قتل دے نالوں پیڑا ہوندا ہے اس واسطے سبحان اللہ تے رب دا ذکر ہے کہہ دو سبحان اللہ اور یقین جانو توجہ میرے وال کیجئے میں جناب دعویٰ کیتا ہے پہلا فائدہ سونا نہیں تساں سونا نہیں تو میں بھی نہیں سونا پہلا فائدہ کیے میں دعویٰ کیتا ہے جڑا بندہ درود پڑھے اللہ جنت وچ نبی دا گوانڈ دے گا جنت وچ نبی پاک دی ہمسائیگی عطا کرے گا میں ہمیں گل نہیں کیتی میرے علماء تشریف فرمانے ہن میں جناب اس مسئلے دے تحت حدیث پیش کرن لگا وا حدیث سمدھی ہے میرے محبوب پیغمبر دے صحابی ایک ساتھی کہندے نے سونے نبی جی ایتھے تہاڈا چہرہ ویکھنے وا تے سینے ٹھنڈا پہ جاندیاں نے اور کل جنت دے اندر رب نے توانو اچا مقام دیتا ہونا ہے رب نے توانو جنت اندر اچھی شان دیتی ہونی ہے سونے نبی جی عرض کرو نا ایتھے تواڈی 5 منٹ دی ایک جناب گھڑی دی سانو جدائی پہ جائے تے ساڈے کول برداشت نہیں ہوندا سونے نبی جی کل جنت دے اندر رب نے توانو مقام محمود دیتا ہونا وے اچھی شان دیتی ہونی ہے سونے نبی جی سانو بھی دسو سانو بھی جنت کو تواڈے قریب نیڑا لب
جائے گا کہ نہیں لبے گا؟ آپ فرماتے ہیں میرے صحابہ اگر جنت دے اندر میرا گوانڈ چاہتے جے پھر ایک کام کریا کرو۔ سونے پیغمبر جی کی کرنا ہے؟ فرمایا زیادہ تو زیادہ میری ذات تے درود پڑھیا کرو، درود پڑھیا کرو، درود پڑھیا کرو، کیونکہ جڑا بندہ جنہ زیادہ درود پڑھدا ہے اللہ جنت اندر اس بندے نو نہیں میرے زیادہ قریب کر دے گا۔ اور میرے محترم بھائیو ہن میں پیغام دینا چاہنا وا، پیغام دینا چاہنا وا، اگر نبی پاک دی شب نبی پاک دی جنت اندر ہمسائیگی چاہتے جے تے درود پڑھیا کرو محمد صلی اللہ علیہ وسلم۔ ایتھے کسے دا مکان ایم پی اے دے گوانڈ ہووے نا، او مشہور لوگاں دیاں گلاں کر کر کے اپنے مکان تے پتے ٹکانے دسدا لو جی فلانے ایم این اے دی گلی اندر میرا مکان ہے، فلانے وزیر دی محلے تے جناب ٹاؤن دے اندر میری کوٹھی تے میرا مکان ہے۔ تے ویرو بزرگو بچو او جوان کنا او بندہ کنا قسمت والا ہوئے گا جنوں اللہ جنت وچ رہشاں نبی پاک دے گوانڈ عطا فرمائے گا۔ میں پیار محبت دے نال پھر کیوں نہ کہندا جاواں، عقیدت دی دعوت پھر انج کر کے دیندا جا کہ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا، نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ یہ میرا کچھ کمال نہیں رب کا کرم کہ اس کی نظروں میں سلیکٹ ہو گیا، اس کا دار چھوڑ کر نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا۔ برسنے لگی مجھ پہ رحمت رب کی، برسنے لگی مجھ پہ رحمت رب کی، جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا، جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا۔ حدیث مصطفیٰ کو، حدیث مصطفیٰ کو جو مانتا نہیں رب کی بارگاہ میں وہ ریجیکٹ ہو گیا۔ بندیاں جو بھی ریجیکٹ دے رب والو بھی میں پہلا فائدہ نبی پاک علیہ السلام دا ساتھ بیان کیتا درود پڑھن دے فائدے جنت اندر۔ اور میرے بھائیو اگر نبی پاک دا جنت اندر گوہاڑ چاہتے جے درود پڑھیا کرو محمد صلی اللہ علیہ وسلم۔ اسی اگے بھی پڑھنے زیادہ پڑھا کران گے، اور جڑا بندہ میرے پیغمبر تے درود پڑھدا دا دوسرا فائدہ کیے میرے پیغمبر فرماتے نے جیڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا اللہ اس بندے نو قیامت والے دن میں محمد دی شفاعت بھی عطا فرمائے گا صلی اللہ علیہ وسلم۔ تے جنوں شفاعت نبی پاک دی لب گئی او دی جنت پکی ہو گئی سبحان اللہ۔ جیڑا یقین جانو کوئی تکبر نہیں کوئی حسد نہیں، جیڑا مالک ہے زبان نو چلان تے قادر ہے نو بند کرن تے بھی قادر ہے، اور جیڑا مینو تینو عزت دین تے قادر ہے او عزت کھو لین تے بھی قادر ہے، جیڑا میرا رب تینو کروڑ پتی بنان تے قابل ہے، لاکھ پتی بنان تے قادر ہے، او ککھ پتی بنان تے بھی قادر ہے۔ غرور نہ کریا کر، میں بھائیو گل کر رہا سا میرے محبوب دی شفاعت ملے گی جیڑا بندہ درود پڑھے گا محمد صلی اللہ علیہ وسلم۔ حدیث آندی ہے میں تواڈے سامنے بیان کرن لگا وا، آپ فرماتے ہو جو جڑا بندہ 10 وار صبح دے وقت میری ذات تے درود پڑھدا ہے رات نو سون لگے 10 وار درود پڑھ کے سوندا ہے، سورج اگے تے درود پڑھدا ہے، سورج ڈوبے تے درود پڑھدا ہے، اکھاں کھولے تے درود پڑھدا ہے، اکھاں بند کرے تے درود پڑھدا ہے، دن دے اجالے اندر درود پڑھدا ہے، رات دی تاریخی اندر درود پڑھدا ہے۔ میرے پیغمبر فرماتے نے صبح و شام 10 وار درود پڑھن والا بندہ قیامت والے دن آئے گا میں دی سفارش کر دواں گا، سفارش کر دواں گا۔ اللہ تعالی درود پڑھن والے دے حق دے اندر میری کیتی ہوئی سفارش نو قبول کر کے تے معاف کر کے تے اپنی جنت دا داخلہ عطا کر دے گا۔
میں یہ نہیں کہنا تسی تھوڑے بہتے بیٹے تقریر نہیں کرنی، انشاءاللہ تقریر پوری کرنی ہے، ثواب رب پورا دینا ہے۔ وڈا جلسہ ہوئے، اشتہار بڑے بڑے چھپے ہون، جناب 5000 بندہ بٹھا ہوئے تے مولوی صاحب پھر بولن تے اتھے سبحان اللہ دا مزہ وکھرا ہوندا ہے، تے کی خیال ہے آ جڑا درس قرآن ہون ڈیا ہے دا ثواب کو نہیں ہے؟ انشاءاللہ اسی تھوڑے بہتے جننے بھی بیٹھے ہیں رب دے فرشتے پر جڑے نے ساڈے اوتے جناب کیتی کھڑے نے تے رب دے فرشتے بھی شامل نے، اس واسطے توجہ میرے وال کیجئے میرے بھائیو۔ میں کوئی گل نفع دی کر رہا کہ نقصان دی کر رہا؟ نفع دی کر رہا تے پھر تہاڈا حق بندا نا تھوڑا جہا ٹائم مینوں دیو، میں ایڈا لمبا سفر کر کے آیا تے دھیان میرے وال کرو، العاقل تکفیل الاشارہ سمجھتے گیا ہی ہو تسے۔ بہرحال نبی پاک علیہ السلام تے جڑا بندہ درود پڑھدا 10 مرتبہ، ہن مینوں نہیں پتا تسی تھوڑا پڑھ دے جے بہتا پڑھ دے جے، لیکن انشاءاللہ اج تو بعد حدیث سن لیے تسی میرے کول تے میں سنا دتی ہے، اج تو بعد 10 وار صبح پڑھنا ہے تے 10 وار شام نو پڑھنا ہے، زیادہ پڑھ لو تے اللہ نیکیاں دے گا۔ میری محبوب پیغمبر فرماتے ہیں اللہ میری شفاعت اس بندے نو عطا کر دے گا۔ صبح اٹھ کر کے پہلا کام کنجریاں دے مجرے نہیں ویکھنے بلکہ پیغمبر کے ویکھنے ہی نہیں، توبہ کر لینی ہے، بلکہ پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے۔ رات نو سون لگیا جناب آدھا گھنٹہ تے گھنٹہ ٹی وی نو ٹائم تے لا کے نہیں سندا بلکہ پیغمبر دی ذات تے درود پڑھ کے سندا ہے۔ رات نو سندا ایم بی لا کے تے جناب فیس بک تے لامتا نہیں ویکھدا بلکہ پیغمبر دی ذات تے درود پڑھ کے سندا ہے۔ اور جدو تیری تے میری صبح دی ابتدا بھی درود پڑھدیاں کھوئے گی، رات دی انتہا بھی درود پڑھدیاں کھوئے گی۔ ہر بندہ گناہگار ہے، اور تو دنیا تو گناہ بھی لے کر کے جاویں گا تے قیامت والے دن نبی پاک میری تیری سفارش کر دین گے، اللہ دے بدلے گناہ بھی معاف کر دے گا، جنت بھی عطا کر دے گا۔ اور میرے بھائیو اگر نبی پاک دی شفاعت چاہتے جے درود پڑھیا کرو محمد صلی اللہ علیہ وسلم۔ اور جڑا بندہ نبی پاک دے درود پڑھدا دا تیسرا فائدہ کی ہے، میرے پیغمبر فرماتے نے جڑا بہتا درود پڑھے رب دیاں دعاواں بھی جلدی قبول کردا ہے، دعاواں بھی قبول کردا ہے۔ حدیث ہوندی ہے حضرت ابن مسعود کہندے نے انج کر کے میں دعا منگن لگا ہاں تے سامنے نبی پاک آ گیا نے، سبحان اللہ، تے نبی پاک دے سجے صدیق تے کھبے فاروق او میں صدقے تے قربان جاوا، گل آئیے تے میں کہن تو بغیر اگے نہیں جا سکدا۔ اے سجے صدیق والی جوڑی تے کھبے فاروق والی جوڑی نہ تساں بنائیے تے نہ میں بنائیے، بلکہ عرشاں تے بیٹھے رب نے بنائیے۔ میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق، میرے آقا مدینے دے اندر سجے صدیق تے کھبے فاروق، میرے آقا چوک دے اندر سجے صدیق تے کھبے فاروق، میرے آقا بدر دے اندر سجے صدیق تے کھبے فاروق، نبی پاک خود دے اندر سجے صدیق تے کھبے فاروق، نبی پاک حنین دے اندر سجے صدیق تے کھبے فاروق۔ اور لوگو مینوں رب کعبہ دی قسم جے آج میرے پاک پیغمبر اپنی قبر پاک دے اندر آرام پہ کر دینے، صدیق دی قبر تے فاروق دی قبر۔ اور لوگو کل معاشر دا میدان لگ جائے گا، معاشر دا میدان لگ جائے گا، حوض کوثر نبی پاک نو اللہ تعالیٰ تا فرمائے گا، حوض کوثر دے بھی میرے پیغمبر دے سجے صدیق ہوئے گا اور کھبے نبی پاک دے فاروق ہوئے گا۔ کنی عظیم جوڑی ہے۔ نبی حضرت ابن مسعود کہندے نے نبی پاک اپنے دوویں یاراں دے درمیان تشریف لے آ رہے نے تے میں جے کر کے دعا منگنا پیا واں تے میرے پیغمبر میری دعا دا انداز ویکھدے پے نے، سبحان اللہ۔ تے کہندے نے تو جو میرے وال کہندے نے میں دعا دے اندر میں بڑیاں قیمتی گلاں کر رہا میرے بزرگوں، میں تہاڈا ٹائم ضائع نہیں کر رہا بلکہ اپنا بھی فائدہ کر رہا تے تہاڈا بھی فائدہ اللہ گناہ معاف کر دے وے۔ حضرت ابن مسعود کہندے نے میں دعا منگنا پیا واں تے نبی پاک میری دعا دا انداز ویکھ رہے نے تے میں دعا دے اندر پہلے نمبر تے اللہ دی حمد بیان کیتی ہے۔
بعد اندر نبی پاک دی ذات تے درود پڑھے آئے تے جدوں میں دعا اندر درود نبی پاک دی ذات تے پڑھ لیا آپ فرماندے نے ابن مسعود اے جڑا دعا منگن دا تو طریقہ اختیار کیتا ہے پہلا اللہ دی حمد کیتی آ بعد اندر نبی پاک دی ذات تے درود پڑھے آئی ہن دعا دے اندر درود تو میری ذات تے پڑھ لے آئے طریقہ رب دا رب دے سامنے تیرا دعا کرن دا رب نو اتنا پسند آیا ہے اتنا پسند آیا ہے ہن دعا دے اندر درود میری ذات تے پڑھ لے آئی سلطو تہوں سلطو سبحان اللہ سلطو تہوں ہن تو جو منگدا جائے گا رب عطا کردا جائے گا ہن تو جو منگدا جائے گا رب عطا میرے بھائیو اگر دعاواں دی قبولیت چاہندے جے تے درود پڑھنا چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے دعا کدے کولوں کرنی ہے بولو سارے حاجت روا کون ہے مشکل کشا کون ہے وہابیاں سنیاں دیوبندیاں دا حاجت روا کون ہے ایتھے وہابی سنی دیوبندی آزین لے کے نہ آیا کرو دعا کرو اللہ سانو سارے تفرقے دی لعنت تو محفوظ فرمائے ملتان دے دوستو بزرگو میرا دل خوش ہویا تو انہوں دیکھ کے دین دی تڑپ لے کے تسی بڑی سنجیدگی نال تشریف فرما دے تے دعا میں گل کر رہے ہیں جڑا درود پڑھدا رب دی دعا چھیتی چھیتی پوری کردا ہے سبحان اللہ تے دعا رب کولوں کرنی چاہیے رب کولوں کرنی چاہیے گل آئیے تے اللہ دی توحید دا جملہ بھی میں سنانا چاہنا وا کیڑا ہمارا داتا خدا اور کیا چاہیے سبحان اللہ اور جنہ دا داتا میرے بھائیو اللہ ہے تسی بول پو ساڈا داتا اللہ ہے تے جنہ دا داتا فرشانا سانو فرشانے دی لوڑ نہیں اسے واسطے کیا ہمارا داتا خدا میں دعا کرنا وا آ تسی نبی پاک اللہ دی حمد سن رہے جے اللہ دی شان سن رہے جے ایتھے تے لوکی بڑے بڑے خرافات دیاں گلاں کر جاندے نے تے سنا جاندے نے محفلاں پکھا جاندے نے تے یقین جانو ساڈیاں نعتاں تے حمداں دا وزن وی قرآن تے وے نبی دے فرمان تے وے تے میں دعا کرنا وا جے تسی تھوڑے تھوڑے نال میرے پڑھ لو گے ثواب ہوے گا تے رب گناہ وی معاف رب دی حمد جو ہے ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور کون رہنما او جن کے کہنے سے بے بخشت کھلے جنت دا دروازہ میرے بزرگوں بھائیو کدے کہن تے کھلنا ہے نبی پاک دے کہن تے کھلنا حکم رب نے دینا ہے تے نبی پاک علیہ السلام نے کھلوانا ہے جن کے کہنے سے بے بخشت کھلے او جن کے کہنے سے بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے میرے محترم بھائیوں میں تیسرا فائدہ درود پڑھن دا بیان کیتا جڑا درود پڑھدا رب اودیاں دعاواں وی قبول کردا ہے ہن جناب چوتھے فائدے تے غور کردا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کتنا ٹائم ہو گیا توان کرو جنی کو تقریر میں کر لی اینی کو رہ گئی بلکہ تھوڑی رہ گئی میرے محبوب پیغمبر جڑا بندہ درود پڑھدا دا چوتھا فائدہ کی ہے میرے پیغمبر فرماندے نے رب دعاواں وی قبول کردا ہے تے تیجے نمبر تے رب دے دکھ وی دور کر دیندا ہے
लो जी मैं दावा किया चौथा, नबी पाक ते जड़ा बंदा दरूद पढ़दा रब ओदियां परेशानियां भी दुख भी टाल देंदा। कोई किसे दुख अंदर है, कोई किसे दुख अंदर है, कोई औलाद की वजह तो परेशान, कोई रिज़्क की वजह तो, गुरबत की वजह तो, और नबी पाक ते दरूद पढ़िए रब दुख टाल दिंदा है। हदीस है जामिया तिरमिज़ी दी हज़रत उबई बिन काब कबर रज़ी अल्लाह तआला आनो कहंदे ने मैं नबी पाक कोल हाज़र होया, मैं आखा जी मेरा दिल करदा है जदों मैं तुहाडे कोल आया करा अपनी ज़ात वास्ते दुआ मंगा, दुआ अंदर तुहाडी ज़ात ते दरूद पढ़ा। एक हिस्सा दरूद पढ़ना, 3 हिस्से दुआ मंगना। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया दरूद ज़्यादा कर तेरा फायदा हो जाएगा। आका जी 2 हिस्से पढ़ लेना, फरमाया ज़्यादा कर। आका जी 3 हिस्से, फरमाया ज़्यादा कर। हज़रत उबई बिन काब कहंदे ने सोने पैगंबर जी लो 100 रसा सिर ते गांडे, मैं दुआ दे अंदर रब कोलों कुछ नहीं मंगांगा, बस तुहाडी ज़ात ते दरूद ही पढ़दा रहांगा, दरूद ही पढ़दा रहांगा। हज़रत नबी पाक फरमाते ने जानना अल्लाह तेनू इहदे बदले अता की करेगा। इज़म तुकवा हम्मुका, ओ मेरे प्यारे साथी अल्लाह तेरे गम भी टाल देवेगा, अल्लाह तेरे दुख भी दूर कर देवेगा, अल्लाह तेरियां मुसीबतां भी दूर कर देवेगा। और मेरे भाइयों इत्थे की हुंदा है, इत्थे जनाब अखबार आपते अजीब अजीब खबरां पढ़न नूं ते सुनन नूं मिलदियां ने। फलाना मुंडा पक्खे नाल लमक के मर गया है, फलाना जनाब लैन गड्डी थले सिर दे के मर गया है, फलानी कुड़ी नहर विच छाल मार के मर। सुनदे नहीं ने फिर वजह तहरीर कीती हुंदी है, जिथे कुड़ी ते मुंडा चाहते सन साडा विआह हो जाए, सानू उत्थे जनाब साडा विआह होया कोई ना, साडे मापियां ने विआह कीता कोई ना, इन्हां ने समझिया साडी जनाब खाश पूरी नहीं हुई ते सानू मर जाना चाहिदा वे। और मेरे मोहतरम भाइयों आ तुहाडा फकीर छोटा जिहा खादम दीन दा फकीर समीउल्लाह साजिद तुहाडा वीर शोखोपुरे तो चलिया ते आके तुहानू पैगाम देना चाहता है। और मेरे भाइयों बंदा मुसलमान होवे ना ओ जान दवे ना इस मुसल्ले दी इज्जत दी खातर, ए ते गल बनदी जुड़दी है। मुसलमान दा जवान होवे ना ओ जान दवे ना इस मिंबर दी इज्जत दी खातर, ए ते गल बनदी जुड़दी अमन दा पैगाम दे रहा वा। जान देनिया ते देना खरमैने शरीफैन दी इज्जत दी खातर, ए ते गल बनदी जुड़दी है। जान देनिया ते देना जनाब मुआशरे दे अंदरों गलतियां मिटाण दी खातर, ए ते गल बनदी जुड़दी है। जान देनिया ते देना फिल्मां ते ड्रामियां नूं मुखाण दी खातर, ए ते गल बनदी जुड़दी है। कुरान पाक जलाया गया लेकिन ए जवान तू जान ना दे सकिया, पैगंबर दे खाके छापे गए लेकिन तू जान ना दे सकिया। और मैंने शरीफैन ते जनाब गोले बरसाए गए तू जान ना दे सकिया। और कश्मीर अंदर मुसलमानों नूं अज ज़िबा कीता जा रहा जिवें कोई कसाई किसे गोश्त दे टुकड़े करदा है, लेकिन तू जान ना दे सकिया। और बर्मा ते शाम दे अंदर फेसबुक ते नेट दे अंदर वेख राजे किवें जालिम कमीने पैगंबर अलैहिस्सलाम दे उम्मतियां ते जुल्म पे करदे ने, लेकिन अज दे जवान जान ना दे सकिया। दी गैरत ना जागी, इहदी गैरत कदों जागी है जदों एक जमाने दी औरत ते लड़की ते कुड़ी ने इहदे नाल चलण तो इनकार कीता ते दी गैरत जाग पई है, इन्हें जनाब जान दे दित्ती है। हुण मैं पुछना चाहना, सवाल करना चाहना वा, अमन दा पैगाम ही ते दिंदा पिया वा। ओ मेरे पैगंबर दे सहाबा जाना किदी खातर दे गए, इन्हें जान दित्ती एक जमाने दी औरत दी खातर। हाँ हाँ इन्हें पैगाम ते उम्मत नूं ए दित्ता कि मेरे नजदीक इस मुसल्ले दी कोई अहमियत नहीं, उस मिंबर दी कोई अहमियत नहीं, रब दे कुरान दी कोई अहमियत नहीं, नबी सुल्तान दी कोई अहमियत नहीं। इन्हें पैगाम ते दिता है। हाँ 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 फिर मैनू कह लैण दिओ, ओ इन्हें जेड़ा प्यार आमिना दे दुर्रे यतीम नाल करना सी ने उंज दा प्यार एक जमाने दी औरत नाल कीता है, लेकिन रब दे कुरान नाल नहीं कीता, पैगंबर दे दीन नाल नहीं कीता। और पैगंबर दे सहाबा ने जाना दित्तियां पैगंबर दी अजमत दे तो दुनिया दी ख्वाहिशात दे जान दित्ती है। ना ना जैसा करेगा वैसा परेगा। और मेरे भाइया जन्नत एवें नहीं लभनी, जन्नत किवें लभनी है? और जिदा पाक नबी दे संग प्यार हो गया, ओ पावें लख
लाख गुनाहगार बेड़ा पार हो गया। हाथ नबी दे फड़ाई जिन्ने वागे अपनी कदी साथ अपनी गल कथ अपनी ते बस पीछे पीछे चलना विहार हो गया। ओ पावे लाख गुनाहगार बेड़ा पार हो गया। हुण मैं तीसरा मसला बयान कर लगा, दो हो गया, दो रह गए। हुण तीसरा मसला दरूद पढ़ना ते पैगंबर दी सुन्नत वाला पढ़ना है। दरूद पढ़ना ते बुखारी मुस्लिम तिरमिज़ी इब्ने माजा अबू दाऊद नसाई मुस्तदरक के हाकिम सुननिल कुबरा सुगरा हदीस दीयां किताबां नूं जनाब फोड़ करके पढ़ना वे। दरूद पढ़ना है जिहदे उत्ते मोहर मक्के ते मदीने वाले दी लगी है। लो मैं तीसरा मसला बयान कर लगा वा। लो मैं वक्त दी नज़ाकत दे नाल दो चार दरूद दसन लगा। मसनून दरूद मेरे पैगंबर लिखे सलाम दे सहाबा और आप फरमाते ने मेरे सहाबा मेरी ज़ात इंज दरूद पढ़दा है। हुण मैं दरूद पढ़न लगे जे पूरी मोहब्बत नाल पढ़ लिया जे अल्लाहुम्मा पढ़ लो मेरे भाइयों बुजुर्गों पढ़ लो, मेरा भी साह निकल जाएगा। अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन वाला आले मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम वाला आल इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन वाला आले मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम वाला आल इब्राहीम इन्नका हमीदुम मजीद। एक दूसरा दुरूद भी साबित है। आप फरमाते ने मेरे सहाबा मेरी ज़ात इंज दुरूद पढ़ना है। अल्लाहुम्मा सल्ली अला, सल्ले नहीं, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन। एक तीसरा दुरूद भी साबित है, रवायत होती है नसाई शरीफ दे अंदर। आप फरमाते ने मेरे सहाबा मेरी ज़ात इंज भी दुरूद पढ़ना है। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आल मुहम्मदिन। एक चौथा दुरूद भी साबित है, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आली मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्ले अलैक। हुण बाद बंदे कहंदे ने मौलाना वेखो ना सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़ीदा ते किथे आंदा है। मेरे मोहतरम भाइयों ते मुतल्लक तीन गल्लां ज़हन अंदर रखो। पहली ते बात है वे मेरे और तुसां दे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने कायनात दे लोगों मेरी उम्मत किसे गुमराही दे काम ते जमा नहीं हो सकती। ते दे उत्ते जमाई उम्मत है सल्लल्लाहु अलैहि वसल्लम। पढ़ो ना सल्लल्लाहु अलैहि वसल्लम ताकि याद होवे। मेरे पैगंबर तुसी कहोगे जमाए उम्मत किनू कहंदे ने? आओ लोगों मैं दीन दा तालिब इल्म दसां जमाए उम्मत किनू कहंदे ने। इमाम बुखारी ने सही उल बुखारी दे अंदर जिथे भी नबी पाक दा नाम लिखिया है नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम लिखिया है। इमाम तिरमिज़ी ने जामिया तिरमिज़ी दे अंदर जिथे भी मेरे पैगंबर दा नाम लिखिया है नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम लिखिया है। इमाम मुस्लिम ने सही मुस्लिम दे अंदर जिथे भी मेरे पैगंबर दा नाम लिखिया है नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम लिखिया है। और दूसरी बात ये अल्फाज मेरे पैगंबर दे सामने भी बोले गए ने। एक बीबी आई है आके कहती है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि सल्लल्लाहु। एक दूसरी बात ये अल्फाज नबी पाक दी जुबान दे विचों भी निकले ने। एक दिन नबी पाक हज़रत ईसा पैगंबर दा जिक्र पे करदे ने ते कहंदे की ने यंज़िलो ईसा सल्लल्लाहु अलैहि वसल्लम। इस वास्ते भी दरूद है पढ़ लो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर ते दरूद पढ़न दे फायदे बड़े। मैं ते नसाई दी हदीस पढ़ी है आमिना दे लाल मेरे तुहाडे दिलां दी बहार अखां दे नूर दिल दा चैन सरूर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। इधर मेरे वाल वेखिया जे आप फरमाते ने जिहड़ा बंदा सुबह उठदा बैंदा अपने जनाब मामूले जिंदगी दा वजीफा बना लैंदा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आले मुहम्मद। उठदा ते दरूद पढ़दा बैठदा ते दरूद पढ़दा सवारी ते सवार हुंदा दरूद पढ़दा बस इन्ने अल्फाज अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आले मुहम्मद। सही नसाई दी नबी पाक दी हदीस है नसाई दी सही हदीस है। आप फरमाते ने जिहड़ा बंदा इन्ना दरूद पढ़दा उहदे जिस्म दे विच बीमारी ठहरदी कोई नहीं।
وہ جسم ہی بیماری رہندی کوئی نہیں. میرے بھائیو اللہ کو دین دے وال بندہ آوے تے صحیح, دین تے شفائے, دین دے اندر سب کچھ ہے. میں چوتھا مسئلہ بیان کراں تے میرا سلام ہے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. چوتھا مسئلہ میرے پیغمبر نے کنا کنا جگہ تے درود پڑھن دا حکم دیتا ہے تے نبی پاک تے سلام کنج پڑھنا ہے. لو جی جے میں آخر تے تہاڈا بھائی ہون دے ناتے وہ جگہ گنا دواں جتھے جتھے نبی پاک نے درود پڑھیا چاند ایک تے آپ پڑھا کران گے نا انشاءاللہ تعالی. اسی اگے بھی پڑھنے زیادہ پڑھاں گے. ہن جناب پہلا موقع آپ فرماندے نے مسلماناں دی مجلس لگی ہووے مومن بیٹھے ہون. کون بیٹھے ہون؟ مومن. تے نبی پاک فرماندے نے مومن مجلس اندر آن درود نہ پڑھن ایویں اٹھ کے چلے جان ایسی مجلس دا فائدہ ہی کوئی نہیں. مجلس اندر آنا ہے بہنا ہے تے میری ذات تے درود پڑھنا. پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد. دوسرا موقع تسی کہو گے مولوی درود پیا کردا ہے تے نبی پاک تے سلام کنج پڑھنا ہے. آؤ لوگو دین دا طالب علم ہون دے ناتے میں دساں نبی پاک تے سلام کنج پڑھنا ہے. آپ فرماتے نے نماز دے آخری تشہد اندر یا جناب تیسرے تشہد اندر بہنا ہے تے کہنا کہ یہ التحیات للہ پڑھنے ہیں نا التحیات للہ والصلوات والطیبات والسلام اگے ایا السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ. ایتھو نبی پاک ہور کچھ نہیں ثابت ہوندے پہ دماغ نو حاضر کر. اے اللہ تعالیٰ نے نبی پاک نو معراج دے موقع تے دعا تحفے اندر دتی سی جویں دتی ہے پیغمبر دی سنت سمجھ کے اج تک اسی پڑھنے اور پڑھتے رہاں گے. لو جی سلام بھی پڑھیا گیا. ایک ہور موقع آپ فرماندے نے مسجد دے اندر آنا ہے اپنا سجا پیر مسیح تے رکھنا تے زبان تو کی کہنا بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ. مسجد اللہم افتح لی ابواب رحمتک. مسجد چوں نکلنا تے اپنا دائیں بایاں پیر بار رکھنا تے کی کہنا ہے بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ اللہم انی اسالک من فضلک. لو جی درود بھی پڑھیا گیا تے بولو سلامی سلام بھی پڑھیا گیا. ایک اور موقع میرے نبی پاک فرماندے نے نماز جنازہ دی دوسری تکبیر تو بعد میرے تے درود پڑھنا ہے. کیڑی تکبیر تو بعد؟ دوسری تکبیر تو بعد اس واسطے درود پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد. ایک اور موقع میرے پیغمبر فرماتے نے جمعے دے دن سب تو زیادہ میری ذات تے درود پڑھنا ہے. کیوں جی کیڑے دن میرے بزرگوں بھائیو ہن ساڈے ملک وچ ویاہ کیڑے کیڑے دن پودے ہوندے نے؟ کیوں جی بھاجی ایک جمعے دا دن ہے تے دعا ایک جمعے دا دن تے دوسرا اتوار دا دن. ہن جناب شادیاں دے کارڈ ہوندے رہندے نا شادی ہوے شادیاں دے ویاہ دے کارڈ ہوندے نے. کیوں جی تواڈے کسے یار بیلی دا سجن دا ویاہ ہوے میرے بزرگو میں تواڈی کوئی توہین نہیں کر رہا میں تواڈا بھائی ہاں آوندے نے ویاواں دے کارڈ تانوں بولو تے صحیح ماشاءاللہ میں کہڑا نیوندرا منگن لگا تھوڑے آندے نے نا اتنے کی لکھا ہوں نکاح مسنونہ. لو جی آ ویکھو جڑا نکاح کرن لگے آپ نبی پاک دی سنت دے مطابق کرن لگے. اچھا نکاح تے ہو گیا نبی پاک دی سنت تے جڑی رسم حنا کیتی او کیدا طریقہ ہے. نکاح تے پیغمبر دی سنت ہو گیا تے جڑیاں کنجریاں نچائیاں نے او کیدا طریقہ ہے. اج تے ویاہ ہوندا 8ویں دن تے 7 دن پہلے ہی کنجرخانہ گھر آ جاندا ہے. پھر دولہا کار چ نکلیا تے سارے نے توجہ نال ویکھیا دولہن بیٹھی تے سارے نے دھیان نال ویکھیا تے جدوں نکاح پڑھایا مولانا صاحب تے کسے دی توجہ رہ گئی نہیں. نکاح دا پتہ دوواں گلاں تو پتہ لگدا ہے. ایک تے کہندے نے جی دعا منگو کی ہے جی نکاح ہو گیا تے دوجا چھوارے لے کے آ جاندا کی ہے جی نکاح ہو گیا. نا کنجر خانے تے توجہ وے منڈا بیٹھا ہے تے تاں توجہ وے تے جدوں نبی دی سنت ادا ہوئی ہے اہل سنت صاحب تیری توجہ کدھر چلی گئی ہے. میں گل کوڑی کرن لگا جے بھرا ہن دے ناتے مینوں معاف کر دے جے میں گل بڑی کوڑی کرن لگا جے اور جدی برات دے نال جس جوڑے دی برات نال کنجر خانہ
جائے جناب اللہ تے موسیقی جان تے بینڈ باجا جائے اس جوڑے دے وچوں پیدا ہون والی اولاد کدی باغیرت نہیں جے ہو سکدی کدی 5 ٹائم دی نمازی نہیں جے بن سکدی کدی اللہ رسول دی تابعدار نہیں بن سکدی او لوگو پھر کہندے نے مولانا صاحب کی کریے اولاداں بغیرت ہو گئیاں نے تیاں گل نہیں مندیاں پتر گل نہیں مندے کیوں نہیں مندے اصل اندر ماپیاں دی بیس غلط رکھی گئی ہے او انہاں دے نکات انہاں دے ملاپ دے اندر شیطان شامل ہو گیا اولاد تاں بگڑ گئی بیڑا غرق ہو گیا میرے بھائیو سنت نال پیار کرنا چاہیے سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا او مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا او 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا چ ملن گے 17 بنان والے اقصا چ ملن گے 17 بنان والے او پر مدنی براق والا او پر مدنی براق والا او تینو اگے کھڑا ملے گا سنت کہہ دیو سبحان اللہ میری تھکاوٹ کیوں نہیں پہ لیندی کہو سبحان اللہ میں کیا اچھا زندہ آباد چلو میں ہی کہہ دینا زندہ کیا بات ہے جی تسی بھی زندہ بات تسی نہ بولو میں ہی بولیا میرے بھائی نو اللہ جزا دے ماشاءاللہ تو آن میرے وال کرو اور میرے بھائیو ساری کائنات دے سونے جمع ہو جان تے نبی پاک دے گلابی رخسار دا مقابلہ بھی نہیں جے کر سکتے اور میرے محترم بھائیو پھر میں کیوں نہ محبت دے نال کہہ دیا کہ لوگو سارے نبیاں تو میرا مدنی ہے لاسانی ہر ہر جا تیرا چرچا تیری دنیا ہے دیوانی اور صورت سیرت نرالیے موڈے تے کملی کالیے اٹھاتے سج دلالیے اے صورت ہی نرالیے لو چند آخری انڈیاں باتاں میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے جمعے دے دن سارے اندر بہتا میری ذات تے درود پڑھنا ہے پڑھ لو اللہم صلی علی محمد والا آل محمد اور میرے محترم بھائیو میرے محبوب پیغمبر نے فرمایا نماز دے آخری تشہد اندر میری ذات تے درود پڑھنا ہے گل میں اپنے جناب دماغ تے دل دی کرن لگا وا اللہ فرماندے نے میرے بندے ہاتھ بن لے میں گل تھوڑی کو نقطے دی کرن لگا توجہ میرے بار اللہ فرماندے نے میرے بندے ہاتھ بن لے تے پڑھ کی سبحانک اللہم یا پڑھ لے اللہم باعد بین یا اللہ ٹھیک ہے اللہ فرماندے نے اگے پڑھ الحمدللہ رب العالمین یا اللہ ٹھیک ہے فرمایا اگے کچھ سورت دم دیا تے پڑھ لے قل هو اللہ احد یا اللہ ٹھیک ہے فرمایا چل اللہ اکبر پڑھ سبحان ربی العظیم یا اللہ ٹھیک ہے فرمایا چل سمع اللہ لمن حمدہ پڑھ ربنا ولکل الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی یا اللہ ٹھیک فرمایا چل اللہ اکبر سجدے پہ جا پڑھ سبحان ربی الاعلی اٹھ پہ اللہ اکبر بہ گئے تے پڑھ رب اغفر لی روایت بخاری دے اندر دوسرے سجدے واسطے گر جا پڑھ اللہ اکبر سبحان ربی الاعلی یا اللہ ٹھیک ہے اللہ فرماندے نے اٹھ پہ آویں تے آخری تشہد دے اندر آ جا نماز دی حالت دے اندر اللہ جی بہ گیا وا
فرمایا میرے نبی تے سلام پڑھ. یا اللہ پڑھ لیا کہ فرمایا میری توحید دی گواہی دے, میرے پیغمبر دے عبدہ رسولہ دی گواہی دے. یا اللہ ٹھیک ہے. اللہ فرماندے نے میرے بندے اے نماز دی حالت تیری مینوں پیاری بڑی لگ دی پئی ہے, لگ دے ہاتھے کو اور بھی کم کر. اللہ جی کی کراں؟ فرمایا میرے یار تے درود پڑھ, میرے سونے نبی تے درود پڑھ. یا اللہ پڑھ لیا انکا حمید مجید تک دوویں درود پڑھ لے نہیں. یا اللہ پڑھ لینے. اللہ فرماتے نے میرے بندے گل سن, نماز دے پہلی حالت تو لے کے رکوع تو لے کے قیام تو لے کے سجدے تو لے کے درود پڑھن دی حالت تک نماز دے اندر میں کہندا گیا تو فاتحہ پڑھدا گیا, میں کہندا گیا تو سبحان ربی العظیم پڑھدا گیا, میں کہندا گیا سبحان ربی العالی پڑھتا گیا. او میرے بندے نماز دی پہلی حالت تو لے کے قیام تو لے کے درود پڑھن دی حالت تک میں کہندا گیا تو میریاں مندا گیا. ہن درود پڑھ لیائی اگے تے میں کہندا گیا سا تے تو میریاں مندا گیا سا. ہن درود پڑھ لیائی, ہن جو تو کہندا جائے گا ہن میں تیریاں مندا جاواں گا. مانگ کی منگنا ہے؟ کہندا اللہ مینوں دجال دے فتنے تو نجات دے دے. فرمایا جا دے دیتی. کہندا اللہ مینوں قبر تو بھی دے دے. فرمایا جا دے دیتی ہے. اور کچھ نہ وے روایت ہوندی ہے بخاری پاک اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے نماز دے آخری تشہد اندر جڑی مسنون دعا یاد ہے اوہی پڑھ لیا کرو. چلو اور کچھ نہیں ہوندا تے آئی پڑھ لیا کرو. کیڑی دعا؟ رب اجعلنی مقیم الصلاۃ. کہندا یا اللہ مینوں نمازی بنا دے. فرمایا جا بنا دیتا ہے. اگے کہندا ومن ذریتی, اللہ میں کلا نمازی نہیں بننا چاہتا, اللہ میری ذریت نوں بھی نمازی بنا دے, میریاں بیٹیاں نوں بھی نمازی بنا دے, بیٹیاں نوں بھی نمازی بنا دے. فرمایا جا بنا دیتا ہے. اگے کہندا ربنا اغفر لی, اللہ مینوں معاف کر دے. اللہ فرماتے نے جا معاف کی. اگے کہندا اللہ میں کلا معافی منگن واسطے تے نہیں آیا, ربنا اغفر لی ولوالدی, اللہ میری فوت ہون والی امی نو بھی معاف کر دے تے ابو نو بھی معاف کر دے. ماں کتھے وے؟ قبر دے اندر. باپ کتھے وے؟ قبر دے اندر. ماپیاں دی گل یاد آئی دے تے میں کہن تو بغیر اگے نہیں جا سکدا. اللہ جاندا میں بھی 8 سال مدرسے پڑھدا رہا وا. ماں نو پتہ لگنا, باپ نو پتہ لگنا میرا بیٹا جمعرات دا دن ہے, مدرسے چھٹی آ رہی ہے. ماں نو کھانے بھول جانے, ماں نو پینا بھول جانا. ماں نے مختلف قسم دیاں ڈشاں تیار کرنیاں شروع کر دیا نے. محلے دیاں بیبیاں پوچھ دیاں نے نی بی بی تینو کی بن گیا ہے, نے کھانے کیوں تیار کرنی ہے؟ کہندی ہے میرا مزدور پتر جناب سعودیہ چ چھٹی آ رہی ہے, میرا حافظ پتر, میرا عالم پتر مدرسوں چھٹی آ رہی ہے. ماں پتر آیا ہے, ماں نے چک کے سینے نہ لا لیا ہے. اور نہ ماں پیار کردی تھک دیئے تے نہ باپ پیار کردہ تھک دائے. آج جناب ماپے دنیا تو چلے گئے نے, آج پیار کرنے والا ابا دنیا تو چلا گیا ہے. آج ماں سینے لالا پیار کرنے والی قبران دے اندر جا کے سو گئی ہے. آج طالب علم کار دے اندر تے آیا ہے, آج کار دا سنجا بیڑا تے نظر ہمدائے پر متھا جمن والا ابا نظر نہیں ہمدا. آج ماں کوئی نہیں, آج باپ کوئی نہیں. ادوں پتہ لگدا ہے جدوں ماپے دنیا تو چلے جان. ود ماں دے پیار نالوں, ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. لوک ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں. ماں ایک ایسی ہے عظیم ہستی, او لگے ماں بج اپنی بیگانی بستی. لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں. ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. او لکھ آن بخاراں وچ گلشن تے مکھ باغ دے ول پر تاونا نہیں. او واج مارنی نہیں کسے ماں وانگوں تے پت کہہ کے کسے گل لاونا نہیں. او جویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں کسے بھی لاڈ لڈاونا نہیں. او دل
دل روندا رہندا ہے تاں صاحب کے جان والے نے مڑ کے آونا نہیں اکھاں برسدیاں نے تے برسدیاں رہ جان موئے ماپے کدوں والا اٹھ کے آگے تے پتراں تے خوشیاں دے موقع تے سراں تے ہاتھ رکھ دے جے او اسے واسطے زندہ نے تے قدر کہندا اللہ ماپیاں نو معاف کر فرمایا جا کیتا ہے اللہ مینوں گھر دا خیال نہیں وللمؤمنین اللہ نبی دے امتیاں میرے مومن بہناں بھائیاں نو بھی معاف کر دے فرمایا جا کیتا ہے اگے کہندا اللہ سونیا کہ گل دا جواب دے دے اینا پیار کیوں وکھاندا پیا انی محبت کیوں وکھاندا پیا وے اللہ فرماندے نے او نماز دے اندر درود میرے پیغمبر تے پڑھے تے میرے کول منگے تے میں تینوں عطا نہ کراں جا درود پڑھے آئی قیامت والے دن تیرے کہن تے مومن بھی سارے پاس کیتے جان گے اور فرمایا ذا سمیتم المؤذن جدو مؤذن اذان دے اونج کہو جویں مؤذن کہندا تے جدو اذان دے لوے تے ثم صلو علیہ مؤذن جدو اذان دے لوے ثم صلو علیہ نبی پاک فرماندے نے اذان بعد وچ دینی ہے پہلا میری ذات تے درود پڑھنا ہے کیوں جی اذان بعد دینی ہے تے پہلا درود پڑھنا ہے اذان بعد دینی ہے تے پہلا کیوں جی مسئلہ غلط ہو گیا صحیح ہو گیا غلط ہو ساڑھے بیلیاں جی کیتی جاندے آج تک بھابی سنی بریلوی جھگڑے پائے مسئلہ حل نہ ہویا آج تک ایک دوسرے دے گریبان پکڑے مسئلہ حل نہ ہویا اللہ کو پوچھنا چاہنے یا اللہ ہن امت دے درمیان اختلاف پہ گیا اذان تو پہلا درود پڑھنا کہ بعد وچوں پڑھنا تے پڑھنا کیڑا ہے تے رب دا قرآن کہندا جدو اختلاف پہ جاوے کدھر آنا ہے ردو ہو اللہ والا جو نبی پاک دی حدیث وال ہن حدیث تو پوچھئے جڑی اذان نبی پاک نے اللہ والوں آئیے نبی پاک نے سکھائیے معتد صحابہ دے وچوں یا حضرت بلال نو سکھائیے یا حضرت ابو مزورہ نو سکھائیے اور جیڑی اذان حضرت ابو مزورہ تے بلال نو نبی پاک نے سکھائیے وہ شروع کتوں ہوندی ہے اللہ اکبر اللہ اکبر اور ثم صلو علیہ بعد میں درود پڑھنا مسئلہ حل ہو گیا میرے پیغمبر علیہ السلام دی بخاری پاک دی حدیث ہے لو گل مکدی مقامہ تے اپنی گفتگو نو ختم کر دے وا اس تو پہلا میں کو حدیث سنانا چاہنا وا میرے نبی پاک فرماندے نے قیامت والے دن اللہ عرش دے کول کر کے مینوں جگہ تے کھڑا کر دے گا تے میرے صحابہ جان دے جے او جگہ کیڑی ہوئے گی میرے صحابہ وبعث مقام محمود الذی وعدتا اللہ مینوں مقام محمود تے کھڑا کر دے گا جدو اللہ مینوں مقام محمود تے کھڑا کرے گا پھر اللہ مینوں ایک سبز رنگ دا قیمتی لباس پہنا دے گا سبحان اللہ نبی پاک فرماندے نے جدو اللہ سبز رنگ دا لباس مینوں پہنا کر کے مینوں مقام محمود تے کھڑیاں کر دے گا پھر کائنات دا رب مینوں اس گناہگار امت دی شفاعت دی اجازت دے گا سبحان اللہ تے میرے پیغمبر تو جو میرے پیغمبر فرماندے نے جس میرے امتی دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا میری شفاعت دا انہوں بھی فائدہ ہو جائے گا روایت تمدی بخاری شریف دے اندر ایک بخاری دی تے مسند احمد دی پڑھا تے دعا کر دے گے میں نو یقین ہے تو آڑے وچو ایک حدیث تسی تھوڑے آنے سنی ہوئے گی بہتے آنے نہیں سنی ہوئے گی اور میں نو یقین ہے تسی حدیث سن لینی ہے تے تسی آپ ہی سبحان اللہ کہہ دینی گے روایت تمدی بخاری شریف دے اندر نبی پاک فرماتے نے کائنات دے لوگوں قیامت والے دن میری امت دے 70,000 بندے بغیر حسابوں جنت نو جان گے سبحان اللہ کنے بندے نمازاں نہیں پڑھ دیاں ہون تے ایویں جانا ہے نا اور نمازاں پڑھنے والے جان جدو نبی پاک نے کیا نا میری امت دے 70,000 بندے جنت نو بغیر حسابوں جان گے قرآن تے میرے پیغمبر نے اج کر کے ہاتھ چک لینے یا اللہ میری امت دے 70,000 تے بندے بڑے تھوڑے نے اللہ اللہ یقین جانو قرآن کی کہندا قرآن بھی تے صفت بیان کردا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
इन्ना मेहरबान पैगंबर, इन्ना उम्मत नाल प्यार करन वाला पैगंबर। यकीन जानो इन्ना ते कोई अकलौता बेटे नाल बाप प्यार नहीं करदा जिन्ना नबी पाक ने सुगुनाहगार उम्मत नाल प्यार कीता है। इन्नी ते कोई मां अपनी बेटी वास्ते प्यार वास्ते नहीं तड़पी जिन्ना नबी पाक उम्मत वास्ते तड़पे ने। या अल्लाह 70,000 ते बंदे बड़े थोड़े ने, अल्लाह मेरी उम्मत दे ज़्यादा तो ज़्यादा बगैर हिसाबों बंदे जन्नत जाने चाहिए ने। हुण रवायत मैं मुस्नद अहमद दी पढ़न लगा वा, रवायत आंदी है सिक्के बंद सही हदीस नबी पाक दी। जिबरील मेरे पैगंबर कोल वही लैके आ गया है, अल्लाह ताला ने नबी पाक दा रोना पसंद कर लिया ते रब ने आर्डर ही बदल दिता है, आर्डर ही बदल दिता है। नबी पाक कोल जिबरील आया है, आके कहता सोने नबी जी अल्लाह ताला ने तुहाडा उम्मत दे वास्ते रोना पसंद कर लिया है ते रब ने दूसरा आर्डर जारी कर दिता है कि जेड़े 70,000 बंदे तवज्जो जेड़े 70,000 बंदे तुहाडी उम्मत दे बगैर हिसाबों जन्नत दे अंदर जाणगे, तुहाडे हक्कां दे हंझू वेख रब ने पैगाम दिता है कि जा मेरे पैगंबर नूं कह दे जिबरील कि जिवें तुसी राजी होवें तुहाडा रब राजी। जेड़े 70,000 बंदे बगैर हिसाबों जन्नत दे अंदर जाणगे उन्हां 70,000 दे अंदरों एक एक दे नाल अल्लाह 70,000 बंदे और भेज छड़ेगा। यानी एक दे नाल 70,000, फिर दूसरे दिन 70,000, फिर तीसरे दिन 70,000, फिर चौथे दिन 70,000 करदियां करांदियां 70,000 दे नंबर शुमार दे अंदरों अल्लाह एक एक नाल 70,000 बंदे और टुर छड़ेगा। ओ मेरे भाइयों मुल्तान दे रहन वालों हुण 70,000 नूं ज़रब दिओ ना 70,000 दे नाल, इत्थे ते कैलकुलेटर जवाब दे जाए 70,000 ज़रबे 70,000 जान दिओ बंदे किन्ने बनते ने। मैं हिसाब कट के आया 4 अरब ते 90 करोड़, 4 अरब ते 90 करोड़, 4 अरब ते 90 करोड़। ओ कयामत वाले दिन मेरे पैगंबर दे 4 अरब ते 90 करोड़ उम्मती बगैर हिसाबों जन्नत नूं जाणगे। हुण कहो सुभान अल्लाह। इहदा मतलब ये नहीं भी आपां नमाज़ां छड्ड दईए, ना ना, जिन्ना जन्नत जाना नमाज़ां पढ़न वाले होणगे, कुरान पढ़न वाले होणगे, नमाजी जाणगे जिन्ना दा ईमान होएगा। मेरे पैगंबर दा बेटा फौत हो गया है, सारे काफर नबी पाक दे दरवाजे ते आए ने ते आके पता की कहंदे ने, कहंदे ने आ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम चंगा ही होया जो तेरा बेटा दुनिया छड़ के चला गया है, चंगा होया ही तेरा पुत्र फौत हो गया है। मेरे पैगंबर दियां अखियां डुल पईयां ने। और केड़ियां दुश्मनियां ने जड़ियां दुश्मनियां ना जालमां ने मेरे पैगंबर नाल नहीं कीतियां। मेरे पैगंबर दियां अखियां डुलियां ते रब ताला ने तसल्लियां आसमानां तो नाज़िल कर दित्तियां ने। और बेटा रोवे ते मां चुप करावे, बेटी रोवे ते बाप चुप करावे। अल्लाह सोहणिया तेरी मैं तेरे पैगंबर दी मां ते बाप दुनिया तो चले गए ने। अल्लाह सोहणिया सहारा देने वाली मां कोई नहीं, बाप कोई नहीं। उधर ना वेखो मेरे हाल वेखो, मेरे महबूब पैगंबर ने कि नमाज पढ़ांगे टाइम ते इंशाअल्लाह। मेरे महबूब पैगंबर दियां अखियां डुल पईयां ने। रब ने तसल्लियां वास्ते कुरान दे अल्लाह ताला ने पैगंबर नूं पैगाम सुना दिता है। ये कहंदे ने काफरां दा की मौकफ है कि ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस बंदे दे बेटे दुनिया तो चले जान ओदी ते नस्ल मुक जांदी है, ओदा ते नां दुनिया तो मुक जांदा है। जिदे पुत्र दुनिया तो चले जान ते तेरे ते सारे ही बेटे दुनिया तो फौत हो गए ने। अन करीब तेरा नाम मुक जाएगा, तेरा नाम दुनिया तो खत्म हो जाएगा। अन करीब तेरा नाम गुम हो जाना, तेन दुनिया अंदर किसे याद नहीं करना। मेरे पैगंबर दियां अखियां डुलियां ने, मेरे पैगंबर दियां अखां विचों हंझू निकले ने। उधरों कायनात दे रब नूं अपने पैगंबर दे प्यार आया, अल्लाह नूं नबी पाक ते मुहब्बत आई है ते अल्लाह ने फरमाया मेरे सोहणे महबूबा ये जेड़े जालिम कहते हैं कि तेरा नाम दुनिया तो मुकन वाला है, असल दे अंदर इन्हां जालिमां दा खुद दा नाम दुनिया तो मैं जदा मुकान वाला वा कि कयामत दियां कंधां तक वास्ते लोग आणगे ते इन्हां ते तब्बत
ادا کر کے تے لعنتاں پا کے نانو نام لے کے یاد کرن گے اور سونیا تینوں کہندے نے کہ تیرے بیٹے دنیا تو چلے گئے نے تیرا نام مک جائے گا اصل دے اندر کی ہویا جے تیرے بیٹے میں اپنے کول بلا لینے میرے سونیا محبوبہ میں لاکھ وار قربان اپنے پیغمبر دی عظمت تو دنیا دیاں سجاوٹاں کر دواں میرے سونیا تیری میں روحانی اولاد امتی نہیں بھیج دواں گا امتی نہیں بھیج دواں گا جڑے قیامت تک واسطے تواڈے امتی آندے رہن گے تے تواڈے تے درود و سلام دیاں بارشاں پاندے ہی رہن گے جے میں اپنے پیغمبر دے خطاں نو ویکھنا قرآن کہندا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما جے میں اپنے پیغمبر دے سینے نو ویکھنا وا قرآن کہندا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک جے میں اپنے پیغمبر دے چہرے دی روحانیت نو ویکھنا وا قرآن کہندا والضحیٰ واللیل اذا سجا جے میں اپنے پیغمبر دے ابو بکر نو ویکھنا وا قرآن کہندا رحماء بینکم جے میں اپنے پیغمبر دے عمر نو ویکھنا وا قرآن کہندا ھذا بہتان عظیم جے میں اپنے پیغمبر دے عثمان نو ویکھنا وا قرآن کہندا لقد رضی اللہ عن المؤمنین جے میں اپنے پیغمبر دے علی نو ویکھنا وا قرآن کہندا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَأَسِیرًا سبحان اللہ پھر میں کیوں محبت نالے تے گل مکا دبا او میرے سونیا رب کہندا ہے کہ سونیا جب تک میری خدائی رہے گی تب تک تیری مصطفی رہے گی تے دین کتھوں آیا پیغام کتھوں آیا مکے وچوں مدینے وچوں تے کئی کہندے نے مکے نال پیار نہیں کردے اسی مکے نال بھی کرنے ہاں تے بولو مدینے نال بھی کرنے ہاں پھر میں محبت دے نال پیغام دواں تے نماز پڑھیے کیڑا پیغام راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی او جینے میں جینا ہے او کیا بات ہے اس جینے کی او عرصہ ہوا وہ طیبہ کی گلیوں میں وہ گزرے تھے 1400 سال ہو گیا عرصہ ہوا وہ طیبہ کی گلیوں میں وہ گزرے تھے آج تک بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی میری دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ سانو سارے قرآن حدیث نال پیار نصیب فرمائے محبت اور عقیدت نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین